میرے تیرے پیر و مرشد جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے قرب قیامت دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ بن چکے ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت آؤں گے، آسمان تو فرشتیاں دے پراں تے ہاتھ رکھیا ہوئے گا نبی عیسیٰ نے، آسمان تو نازل ہون گے اس مینارے دے اتے، فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم کری، یعنی اذان فجر دی تے نماز فجر دی اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہونا ہے اس مینارے دے اتے۔ مینارہ بن چکے ہے، مینارے تے حضرت عیسیٰ اترن گے تے انہوں پوڑی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتارن گے، انہاں دے والا جو پانی نو چر رہا ہوئے گا، زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا، امام مہدی جنہ دا نام محمد بن عبداللہ ہے، وہ مصلی امامت تے نماز پڑھان واسطے کھڑے ہون گے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اوندیاں ویکھن گے، کہن گے اج پیغمبر دی حدیث سچی ہو گئی ہے، حضرت عیسیٰ آ گئے، کہن دے امام مہدی آ جاؤ تسی نبی ہو، آن کے نماز پڑھاؤ۔ امام مہدی کہن گے نماز پڑھاؤ، حضرت عیسیٰ علیہ السلام کہن گے نہیں، میں آج نماز پڑھان نہیں آیا بلکہ میں نماز پڑھن آیا، کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوں۔ ہن جڑا اصل عیسیٰ وہ کہندا میں امتی بن کے آیا، تے جڑا چول کھچ پرلے دا انہیں 1891 پہلو دعوی یہ کیتا میں عیسیٰ بن کے آیا۔ بول دے نہیں، سب تو پہلیاں دو کتابوں میں ایسے ہی موضوع تے لکھیاں جنہ دا جواب حضرت مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے دیتا، شہادت القرآن 2 جلدہ دے اندر لکھے، اور دا دپاچہ پیر میر علی شاہ نے لکھیا ہے، گولڑا شریف والے انہاں کی لکھیا ہے کہ قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے۔ اور مرزے دی ذریت، یعنی یہ کتاب لکھن تو بعد مرزا بھی 5 سال زندہ رہا ہے، 1903 دے اندر ایک کتاب لکھی گئی، مرزا اس کتاب تو بعد 5 سال زندہ رہا ہے، مرزا غلام احمد قادیانی اس کتاب دا جواب نہیں دے سکیا، آج مرزے دی ذریت بھی زندہ ہے، اس کتاب دا جواب نہیں دے سکی، نہ دے سکے گی، قیامت آ سکتی ہے۔ جڑی مولا میر ابراہیم میر سیال کوٹی نے کتاب لکھی ہے، اس کتاب دا جواب پوری کائنات دے مرزیت نہ دے سکتی ہے، نہ دے سکے گی، نہ دے سکی ہے۔ میرے بھائی آئیے، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو بعد جے کسے نبی دی نبوت نہیں چل سکتی، کسے نبی دی شریعت نہیں چل سکتی، پھر من کسے مولوی دی فقہ، بولو بولو، کسے مفتی دا فتوہ نہیں چل سکتا۔ تو امتیاں دی گل کرنا ہے، میں تینوں نبیاں دی گل پہ دسنا۔ بابا جی فرماندے ہوندے سن، تساں فیصلہ آپے ہی، بولو بولو، تساں فیصلہ آپے ہی کر لینا، اے مجلس خاصا آماں دی جتھے نیوی پہ گئی نبیاں دی، دس کی رہ گئی گل اماماں دی، جنہوں ملے حضوری آقا دی، انہوں کی لوڑ غلاماں دی۔ آمن حدیث، اوے آمن حدیث، پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی۔ جدو پیغمبر دی ذات آ جائے کسے ذات دی ضرورت، نبی دی بات آ جائے کسے دی بات دی ضرورت۔ پھر میرے پیغمبر نے نبی علیہ السلام نو مقام شان ویکھو، اقصی دی مسجد اللہ فلسطینیہ دی مدد فرما۔ ارشاد اعمال کا تو وہی رب ہے جنہیں بدر دے وچنا 9000 فرشتہ اتاریا سی۔ اللہ پوری امت مسلمہ، اللہ سارے تماشا ہی بنے نے۔ ہن تے ظلم دی بھی انتہا ہو گئی ہے، ظلم دی بھی انتہا ہو گئی ہے۔ اللہ اس تو اگے اور کی، اللہ فلسطین دے اندر آسمان تو انہاں دی مدد واسطے اپنے فرشتے اتار دے۔ وہ بولو بھی اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل کرنا چاہنا ہاں، میرے تھوڑے پیر و مرشد اقصی دی مسجد دے اندر 1,24,000 انبیاء بما وجود جمانے، بما وجود روح نہیں، بما وجود۔ نماز دا ٹائم ہویا ہے، حضرت آدم کہندے نے میں صفی اللہ ہاں، نماز میں پڑھاواں گا۔ حضرت موسیٰ آندے نے میں کلیم اللہ ہاں، نماز میں پڑھاواں گا۔ حضرت عیسیٰ آندے نے میں روح اللہ، نماز تے میں پڑھانی ہے۔ اللہ پاک فرماندے نے میرے نبیو
ایک گل سوچن لگیا پہلو عالم ارواح والا وعدہ یاد کرو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون جنہیں میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں اگر سوچیا بھی مسلے تے کھلون دا میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا ہن جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے تے زندہ بھی ہوئے تے جے اللہ کہنا تو سوچیا بھی میں نبیاں دی صف چوں کڈ دیاں گا اج نبی حاضر ہے ناظر ہے زندہ ہے مولوی جماعت آپ کراندا ہے جمعہ آپ پڑھاندا ہے تے آندا ہے وہابی گستاخ نے بول دے نہیں آندے نے کہ نہیں اجے گستاخی آپ کردا ہے بھئی نبی پاک حاضر بھی نے ناظر بھی نے زندہ بھی نے تے جماعت آپ کراندا ہے جمعہ آپ پڑھاندا ہے اے دے بارے تہاڈا کی خیال ہے میں نہیں کچھ بھی کہنا بولو تے گستاخی دا لیبل وہابیاں تے کھاندے کھیر آپ نے مل دے کٹے دے منہ تے نہیں وہ کٹا ہی نہ حلال کر چھڑا کیوں بھائی یار ہاں بول دے نہیں عرض کی تی جبریل سونے نو جا کے ترجمہ ہو جائے مفتی صاحب عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے یہ شیر وڈے نے تے نوٹ چھوٹا ہے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے امام اعظم کون ہے وہ بولو امام اعظم امام دین رحمت بولو بولو امام اعظم امام دین رحمت ساڈا امام اعظم مدینے دے اندر ہے ساڈا غوث اعظم عرشاں تے وے بولو بولو ساڈا امام اعظم کتے وے مدینے دے اندر غوث اعظم عرشاں تے وے لا الہ الا اللہ پڑھ کے جڑا غوث کسے غیر نو کہندا ہے وہ بھی مشرک ہے جڑا محمد رسول اللہ پڑھ کے امام اعظم کسے امتی نو بناندا ہے وہ بھی بول دے نہیں ہونا اس واسطے میرے بھائی آئیے میرا مسلک تے منہج سنیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلے تے نے 1,24,000 انبیاء دی صاف پیچھے وے انہوں امام اعظم آندے جنہیں سارے نبیاں تے رسولہ دی امامت کروائی ہے ہاں ستے رین صدیق فاروق ہوری ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی 2 کو رکھتا پڑا جا چپ کر کے اتھو مار پلاک براق یوتے لہزے حفت وچ افلاک یوتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں انہاں جگہ تے آ جا چپ کر کے سدرا تے چھڈ جبریلے نو تے براق او رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے اللہ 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 جنت دیاں نکلن چیکانے آج رات میراج اڈی کانے میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے
ماشاء اللہ ماشاء اللہ اللہ انہاں پروانیاں نو قرآن و سنت دے دیوانیاں نو زندہ رکھ اچھی کہو آمین اللہ پورے پنڈ تے اپنیاں رحمتاں تے برکتاں دا نزول فرما دے ہر گھر چلا اپنیاں رحمتاں نازل کر دے ساڈا او بچہ حماد دنیا تو چلا گیا اللہ او دی قبر نو جنت دا بغیچہ بنا او دی والدہ نو اللہ صبر جمیل عطا فرما جنہاں دے بھائی نے بھائی عظیم صاحب اللہ تعالیٰ انہاں میرے دوستان دا یہ پروگرام کروانا اللہ قبول فرما تو میں بات کر رہے ہیں میرے پیغمبر علیہ السلام سونے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے لے جا تحفہ پنج نمازاں دا کنیاں نمازاں ملیاں 50 5 نہیں 50 تاندلی نہ کرو کنیاں 50 ملیاں حضرت موسیٰ علیہ السلام تھلے نے فرمایا ما فرض اللہ علی امتی کا اللہ نے تھوڑی امت واسطے کی فرض کیتا ہے کہنے لگے جی 50 نمازاں تے 50 ہی لے آئے ہو جی 50 ہی لے آئے اور جدو مشرقین مکہ نے آپ دے تحائف بند کیتے نا تحفے تے رب نے کول بلا کے پھر تحفہ نماز دیتا ہے جدو زمزم دے اتے پابندی لائی نا کہ زمزم پینا بند رب نے کیا سونیا پریشان نہ ہو انا تو انا کل کوثر یہ زمزم بند کر دینے میں تینوں حوض کوثر عطا کر دیا انہاں مکے جو نکلنا بند کیتا رب نے 7 آسماناں دی سیر کرا دی تھی 50 نمازاں تحفہ دیتیاں حضرت موسیٰ نے 50 نمازاں جی فرمایا میرے بیلی پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھ دینا 50 کتوں پڑھنی ہے پھیرا مارو پھیرا وجہ 5 گئیاں پھر 5 9 پھیرے وجہ 45 گئیاں نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا اور مار ہیرو تے جڑے نہ 5 2 کے ناندے نے بولو بھی مفتی صاحب سنن نبی داؤد دی روایت ہے اللہ فرماندے نے میرے محبوب اگر تسی آ جاندے میں 5 چوں وی گھٹ کر دینیاں سن اللہ اکبر لیکن آقا فرماندے نے مینوں شرم آوندی ہے میں نہیں جانا اتوں آواز آوندی ہے سونیا تیرے آن دی لوڑ بھی نہیں تیری امت پڑے گی 5 ثواب میں 50 دا ہی عطا کرانگا ہن جیڑا بندہ 5 پڑھ کے 50 اپنے نامہ اعمال چ نہیں لکھاندا انہوں نیویں تھا بہا کے دے سر چ 100 چھتر مارو تو حکے دا پانی پاؤ بول دے نہیں ہو یہ 5 پڑھ کے بھی 50 نہیں لکھوان دیا جنہاں بد نصیب کو ہے دنیا چ وہ بول دے نہیں ہر چیز دی معافی جے نماز دی کوئی معافی نہیں جے زانی دی معافی ہے قاتل دی معافی ہے شرابی دی معافی ہے چور دی معافی ہے بے نماز دی کوئی معافی نہیں میں لکھ کے سین کر دینا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین اور نماز قائم کرو مشرک نہ بنو بے نماز مشرک ہے جڑا دنیا دے اندر دنیا دی خواہشات دے پیچھے لگ کے نماز ضائع کرتا ہے واتبعوا الشہوات دنیا دی شہوات اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات نماز نو ضائع کر کے پڑھدا ہے جدو دل کیتا ادو پڑھ رہی اور نماز اپنی مرضی دا نام نہیں رب دی مرضی دا نام نماز ہے اپنی مرضی نے جنہیں دنیا دی خواہشات دے پیچھے لگ کے نا ڈنگراں جو پٹھے پان لگا رہا چلو ہنے اثر جا کے زور دی پڑھ لیں گے فرمایا انہوں وادی غی چ سٹیا جائے گا وادی غی چ وادی غی کیڑی ہے جتھے جہنمیہ دا گند پیشاب ریشہ پیپ جمع ہونا ہے جڑے نمازاں نو ضائع کر کے پڑھ دے انہوں تے وادی غی چ سٹیا جانا ہے تے جڑے پڑھتے ہی نہیں بولو نا جڑے پڑھتے نہیں کئی پیر آندے جے اگلے دن نماز پڑھی ایک بندہ پیچھے بہ رہا مفتی صاحب انہوں کہا نماز نہیں پڑھی آندا میرے پیر نے منع کیتا ہے کہ تو نماز نہیں پڑھنی تو منو راضی رکھ میں جانا تے رب جانے تاں ہی تو آندے نے جن بے نماز پیر نے انہاں دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا ہے اور چولو اتنے سارے ننگیا ہونا لڑ پھڑنا کتوں جے سانو بھی تو دسو نا
اگے مولانا احمد حسن صاحب صاحب نہیں کہا حفاتن عوراتن گرلن، پیراں تو ننگے جسماں تو خالی بے ختنہ لوگ. بندے نے کرتا پایا ہوئے تو پھر ہی پچھوں لڑ پھڑیا جاتا رہا، جی پایا ہی نہ ہوئے کچھ بھی پھر بول دے نہیں. میرے بھائی یہاں پیراں کھیڑا چھڑ دیو، یہاں دے پیچھے تھانوں لگ کے کچھ نہیں لبنا. یہ تو آپ نماز نہیں پڑھتے، یہاں تھانوں کتوں پڑھن دینی ہے. لیکن میرے پیغمبر علیہ السلام نماز دے پابند. آپ جدو دنیا تو جا رہے ہیں پھر بھی صحابہ نو آندے نے الصلاۃ الصلاۃ، صحابیو نماز دا خیال کریا جی. بنو ثقیف قبیلے دے لوگ مسلمان ہون واسطے آئے، کہن لگے جی ساڈیاں شرطاں نے کلمہ پڑھن دیاں. کیڑی کیڑی شرط ہے؟ زکات نہیں اساں دینی، فرمایا نہ دیا جی. اساں حج نہیں کرنا، نہ کریا جی. روزے نہیں رکھنے، فرمایا نہ رکھیا جی. تے چوتھی گل نہ کہی جی نماز بھی نہیں پڑھنی. میرے نبی دا چہرہ سرخ ہو گیا. صحابہ نو کہنا نے چوک کے مسیح تو باہر رکھ کے آؤ، جس دین چ نماز نہیں مینوں اس دین دی لوڑ ہی کوئی نہیں. نماز پڑھنی پینی ہے. 3 تسی چھڑ دیو، 1 نہیں میں چھڑن دے. یہ چلے گئے جی ٹھیک ہے نماز پڑھاں گے. رمضان آیا، صحابہ گئے جا کے پتہ کیتا بنو ثقیف دے لوگاں نے روزے رکھے نے کہ نہیں. آندے نے بنو ثقیف دے نکے نکے بچیاں بھی روزے رکھے سن. آپ نے کی فرمایا روزے نہ رکھو، حج نہ کرو، زکات نہ دیو، لیکن نماز پڑھنی پڑنی. حج دا موسم آیا، سب تو پہلے قافلہ انہاں دا مکے پہنچی ہے. زکات دا موسم آیا، زکات لے کے مدینے آ گئے. اور بولے بجوے والیو پھر پتہ یہ لگا جدی نماز ٹھیک ہے وہ پورا دین ٹھیک ہے، جدی نماز ٹھیک نہیں وہ دین بھی ٹھیک نہیں. نبی علیہ السلام جدو واپس آئے نا مکے تے ابو جالا ملیا. کون ملیا؟ ابو جالا. انہوں نے کہا ہاں بھی آج کوئی نوی بات ہے محمد؟ ہاں جی نوی بات ہے. میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا. رات جی آقا فرماتے نے پوری رات نہیں، رات دے تھوڑے جے حصے پوری رات نہیں. وہ پریشان ہو گیا بھائی اتوں 40 راتاں دا سفر ہے حرم تو اقصا، تے پھر اگوں 7 آسمانہ دی سیر، یعنی تھوڑی جی رات. سیدھا گیا میرے ابو بکر صدیق. ابو بکر کو بندہ کہے میں حرم تو اقصا، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا، تیرا کی خیال ہے؟ کیا کنے میں؟ تیرے یار محمد نے کیا ہے. تے ابو بکر آندے نے جو انہیں آکھے ہے، حق آکھے ہے، سچ آکھے ہے، پاک آکھے ہے، لا شک آکھے ہے. سبحان اللہ. پھر منہ دی کھانی پئی، آن کے سارے کٹھے ہو گئے. ہن محمد نو پوچھو اے اقصا ویکھ کے ہے جی؟ فرمایا اقصا دے دروازے کنے نے، اقصا دیاں کھڑکیاں کنیاں نے، اقصا دے روشن دان کنے نے. جگاں دے پیر خاموش ہو گئے. آسمان تو آواز آوندی ہے جبریل پوری اقصا چکتے میرے نبی دے سامنے رکھ دے. انہاں نو کہے پوچھ دے سین سونیا تو ویکھ کے دس دا جا. ورفعنا لک ذکرک. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھیں جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا. نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا. چھیتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. اوے جبریل تو جاندا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں. آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیرا ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے. ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے
گلاں ساریاں سب دلدار دیاں آج جبریل ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے آئیے ذرا غور کیجئے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ تیار ہوئے آسمان تے پہنچ دینے 70,000 پردے آمینہ دلال تے رب ذوالجلال دے درمیان دے اندر کئی لوگ آندے نے نبی پاک نے جا کے رب نو جفا مار لیا ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اٹھے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جنہیں کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار کائنات دی کوئی اکھ رب نو نہیں ویکھ سکدی اللہ کائنات دی ہر چیز نو ویندا ہے نبی علیہ السلام 70,000 پردہ سبحان اللہ تے اللہ دے نے نیت دیر تو سی صد کے خوش کرنا ہے میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندا ہی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں آج نانا دا ایتھے سوال کوئی نہیں دوجا میرے خزانیاں چ تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڈیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں اللہ آقا فرماندے نے 7 چیزیں ایسیاں نے اوتی تو جوامی القلم جامع کلمے اللہ نے منو دیتے نے کسے نبی نو بھی نہیں دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں یہ چیز کسے نبی نو نہیں ملی اے جے نبی دی شان عظمت افضلیت مصطفیٰ علی الانبیاء اگے چلیے آقا فرماندے نے وَنُصِرْتُ بِالرُّعْبِ ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا روب تے حیبت تاری ہو جاندہ ہے تیسری گل فرمایا وَحُلَّتْ لِيَ الْغَنَائِمِ اللہ نے مال غنیمت بھی میرے واسطے حلال کر دیتا ہے جنہیں نبی آئے انہاں دا مال غنیمت آسمان تو آگا آگے کھا جاندی سی جدو بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چایا ہے اللہ ہن میرے واسطے کی حکم ہے اللہ فرماندے نے محبوب جی میں تھوڑے واسطے آج تو بعد نظام ہی چینج کر چھڑے ہے اپنا قانون ہی بدل دیتا ہے کیویں فَقُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ سونیا مالک غنیمت آپ بھی کھاؤ امت نو کہو قیامت تک لا لے چوتھی گل وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا یہ بھی چیز میں کسے نبی نو نہیں دیتی ورفعنا لک ذکرک یہودی نماز پڑھدا اپنے کلیسا چ مجوسی نماز پڑھدا اگ دے اگے ہندو نماز پڑھدا مندر دے اندر عیسائی نماز پڑھدا گرجے دے اندر دونیا جدو تیریاں واریاں آئیاں امت نو کہہ دے چرستے چ نماز نہیں پڑھنی قبرستان چ نماز حمام چ نماز بولو بولو روڑی تے نماز جتھے ڈنگر بجے نے ڈنگران دی ویلی چ نماز نہیں پڑھنی اللہ 5-6 جگہ ایسیاں نے اللہ میرے امتی دا دل کردہ ہے وہ کل ہے وہ دا دل کردہ ہے میں باجماعت نماز پڑھا ہے بھی کل ہے فرمایا نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دے وانگا اللہ اکبر آگے چیز پنجویں گل وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً پہلے نبی آئے کوئی ایک بستی دا نبی بن کے آیا کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا کوئی تحصیل دا نبی بن کے آیا کوئی ضلع دا نبی بن کے آیا کوئی ڈویژن دا نبی بن کے آیا کوئی شرق تے غرب دا نبی بن کے آیا میرے نبی دیاں واریاں آئیاں قُلْ يَا أَيُّهَا النَّاسِ انی رسول اللہ علیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا سونیا تسی ایک ڈویژن دے نبی نہیں ضلع دے نبی نہیں تحصیل دے نبی نہیں شرق غرب دے نبی نہیں شمال جنوب دے نہیں بلکہ جتوں تک میں ارشاد رب دی خدائی ہوئے گی اتوں تک تیری مصطفائی ہوئے گی کوئی نبی ضلع یا تحصیل دائے
کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی قصبے گراں دا نبی ہے، ساڈا نبی سارے جہاں دا نبی ہے۔ اللہ اکبر۔ آگے آئیے نا ذرا غور کی چھویں چیز، وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، ختم نبوت دا آخری اسٹیشن اللہ نے مینوں بنایا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ ثلاثون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا۔ وہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مارے آیا، نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا۔ پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ آخری بات، آخری صفت، وَأُوتِیتُ الشَّفَاعَ، آقا فرماندے نے شفاعت دا حق بھی اللہ نے مینوں ہی دیتا ہے۔ ساری دنیا کٹھی ہو کے آدم کو جائے گی، جواب ملے گا، موسیٰ عیسیٰ کو جان گے جواب، سارے کٹھے ہو گے پھر کتھے ہون گے؟ آقا فرماندے نے پھر میرے کو ہون گے، میرے کو، میں پھر سارے دی شفارش کراں گا۔ نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا۔ اب دیکھ لے، اوتھے چنڈا بھی میرے پیر دا ہے تے لڑ بھی ساڈے پیر دا ہے، بول دے نہیں۔ حوض کوثر بھی ساڈے پیر دا ہے تے شفارش بھی میرے پیر نے کرنی ہے، کسے پیر اوتھے کام آنا، یہ سارے اوتھے سر پیڑ ہی ہونے جے۔ محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ اوے توڑی نو چھڈ دے، لسوڑی نو چھڈ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے، پر ہادی نو چھڈیاں گزارا نہیں ہونا۔ ہو جائے گا؟ جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ محشر دے دن جدوں دھوپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں آؤنا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اللہ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، عذب الباس رب الناس، واشف انت شافی، واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ جنہیں ساڈے مرحومین نے، اللہ سب دیاں قبراں نو جنت دے باغیچے بنا۔ اللہ حماد نوجوان جوانی چلا گیا، اللہ دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ انہاں دے مائی باپ نو صبر جمیل عطا فرما۔ میرے اللہ جتنے ساڈے مائی باپ عزیز و اقارب پین پائی دنیا تو چلے گئے، اللہ سب دی بخشش فرما۔ اللہ جنہ ساتھیاں نے، دوستاں نے، پائیاں نے انتظام و اہتمام کیتا ہے، اللہ تعاون کیتا ہے، اللہ سب دے کرانچ اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما۔ جنہ علماء نے بیان کیتا ہے اللہ قبول فرما۔